Pat Balantar Salawat. اور بھائی جان کے فوراً بعد شہنشاہ کا سائد جناب قبلہ ذاکر ملک نہید عباس جگ صاحب، اور ان کے فوراً بعد مداخان آل محمد جناب قبلہ ذاکر سید منظور حسین شاہ صاحب کوٹردو، دیگر مداخان تشریف لا چکے ہیں. انشاءاللہ 20 جنوری 2019 بمقام مرکزی امام برگاہ شاہ لا دیتا میرے واجب الاحترام مختوم الملک جناب قبلہ مختوم سید نزاک حسین شاہ صاحب نقوی ان کے زیر اہتمام سالانہ مجلس ادا منعقد ہوگی شاہ لا دیتا میں 20 جنوری 2019، جس میں ملک کے نامور ذاکر نظام بعلماء حضرات ذکر محمد والے محمد محمد بیان کریں گے. باواز بلند مل کے جواب دیں، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ ولایت، دونوں ہاتھ بلند کر کے نعرہ حیدری. صلاۃ والسلام یا حسین، یا حسین علیہ الصلاۃ والسلام. دعا برائے تنزیل نور امامت، بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی محمد و آل محمد. اللہم کل ولیک الحجت ابن اللہ حسن العسکری علیہ الصلاۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعت الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقته عم وتمتعه فيها طويلا يا كاشف الكرب ام وجه الحسين عليه السلام اكشف كربي وكروب المؤمنين بحق اخیک الحسین یا ابل فضل العباس علیہ الصلات والسلام. نزیل کا ہے سو متجاہت رکابی، وضائف کا ہے سو کنتو من البلاد. یا صاحب الاسر والزمان ادرکنی ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین. یا رب الحسین بحق حسین اشفے صدر الحسین بظہور حجت القائم علیہ الصلاۃ والسلام. رب صلی علی محمد و آل محمد واجل فرجہم و ساحل مخرجہم. درود اہل بیت پڑھنا واجب عبادت ہے، ادا کرو صلوات باواز بلند تلاوت فرماؤ. صلی علی محمد و آل محمد. تمام مریض مومنین دی شفا یابی، مرحوم مومنین دی مغفرت، ملت جعفریہ دے جملہ شہداء دے بلندی درجات سیران دی رہائی، حاضرین و بانیان دی قبولیت حاجات و تکمیل مقاصد دی خاطر بھی باواز بلند صلوات پڑھو. اللہم صلی علی محمد و آل محمد واجل فرجہم و ساحل مخرجہم. حضرت ولی الامر علیہ الصلوۃ والسلام دے ظہور پاک اچ تاجیل دی خاطر بھی تمام احباب سر جھکے اکھ بند کر کے وارث زمن تے صلوات باواز بلند تلاوت کر. صلی علی محمد و آل محمد. بسم اللہ الرحمن الرحیم. قال المعصوم علیہ الصلوۃ والسلام ولایت علی ولایت اللہ. صلوات پھر بھی باواز بلند تلاوت فرماؤ. صلی علی محمد و آل محمد. اجازت ہے میں اصول دی نماز شروع کراں. سرنامہ کلام تے میں کلام معصوم تلاوت کرن دا شرف حاصل کیتا. بڑے مناسب وقت جڑا میرے پڑھن دا ٹائم آئی، او بابا جی بھائی پڑھ گئے، سفر بھی لمبا ہے تے نوکریاں بھی باقی ہیں، او دے باوجود میں اصول دی نماز دیاں دوویں رکعتاں پڑھن لگا. اور میں رسول دے پتر دا بڑا مطمئن مزاج جیا نوکراں، پنی ہوئی خیرات تے بڑا ناز ہے. میں اس دی حدیث تلاوت کیتی ہے جنوں اللہ 14 سچے چوں صادق دا لقب عطا کیتا.
جتنے بیٹھے ہوئے جتنے منٹ بابا نزاک شادی کی بلا بابا جی سرکار میں پڑھسا میں نماز عشق نو انجے ہی پڑھسا جی میں نمازی خلوص نال نماز شب پڑھ دے سارے دی توجہ ہو گئی میں اس دی حدیث تلاوت کی تھی 14 دے مشترک مذہب نو ٹائم بڑا اوکھا ہوندا ہے جلے بندے اللہ کی تو ہوئے نیندر بھی نہ کی بھی گزر گیا تھوڑے وقت ڈھیر پڑھن پڑھی چاچا جی مذہب ہے 14 دا پہلے تو لے کے آخری تائیں سارے دا فرمان ہک جیسا ہے تے 14 دا مذہب جائیں ہک دے نامیں لگ گیا انہوں آدن جعفر صادق بسم اللہ نجنا حصہ ہے حسین دی اما ضرور دے بنے میں ہی بابا جی صرف فرمان پڑھنا ہے ترجمہ کرنا ہے تے نماز دی اگلی رکعت شروع کر دے ہونی نہ کدی اپنے آپ نال رعایت کر لی اگلی مجلس حسین نو منظور ہے تو بابا جی پڑھی جا سی نہ کدی کسے سہارے نال ذکر کیتا ہے ذکر کریں دے سہارا صرف میں ذکر دے وارثاں دا لینا جے وارثاں نو منظور ہے تو ڈیوٹی مکمل ہو جاسی اس بادشاہ دی میں پڑھی ہے حدیث ممبر رسول سر تے دستار رسول پیراں وچ نالین رسول زبان وچ تاثیر رسول سامنے مسجد وچ امت رسول رسول دا کل ہم واحد وارث 14 سچیاں چو صادق دا لقب پاون والا ممبر رسول تے بیٹھا دے دنیا والے یاد رکھنا میرے دادے علی دی ولایت اللہ دی ولایت ہے یا علی علیہ الصلوۃ والسلام پوری توجہ رہ جی آنے والے آونے باون والے باونے نہ روکنے نہ منت کرنی نہ واسطہ پاونے توجہ جو بیٹھے ہو تو میرے دادے علی دی ولایت اللہ دی ولایت ایمین ہی آکھیا معصوم آکھیا تو پھر معصوم دے فرمان دی روح نال جیسی اللہ دی ولایت ویسی علی دی ولایت پانچ بندے سے رہلاو قیمت مل گئی جب سے اللہ ولی کیا بات ہے تواڈے ہاتھ اٹھن دی بابا جی جب سے اللہ ولی تب سے علی ولی جب تک اللہ ولی میں مکائی کلام فضائل والا حصہ جب تک اللہ ولی تب تک علی ولی اگر سار چاونا پنجی محرم دی مجلس دی قیمت ادا پیا کردا اگر اللہ دی ولایت مستحب ہے پھر ولایت علی بھی مستحب ہے اگر اللہ دی ولایت واجب ہے پھر علی ولی اللہ بھی واجب ہے کیا بات ہے تھوڑے سنن دی تھوڑیاں زندگیاں دراز مالک تھوڑے سے راضی ایک حدیث اور پڑھنی ہے ترجمہ کرنے بابا جی مصائب شروع کر لونے اسے دنال متعیو کتاب کتاب دا نام ہے سر الصلاۃ لکھن والے دا نام چیسا ہے بچہ ہی جان دو سی حضرت روح اللہ خمینی توجہ رکھنا یہ زیادہ بابا جی پڑھنا اس تو شروع کیتا ہے بھائی جنہوں نے علی نہیں نہ پچھتا تے علی پڑھن دی وجہ تو سن کٹ دے رنگالیاں ہر روز بندے دا نام چاوی ہے جس علی لکھے آئے تے جی میں او خبراں میں نا ٹی وی تے میرے ال ویکھنا تے تے بابا جی کو خطرناک منظر ہوئے جڑے دو ترائے بندیاں نو جمائیاں اباسیاں پیاں دیاں نو نام جگاون لگا کوئی حادثہ کوئی دھماکہ کدا ہی لاشاں زخمی اتنے لکھیں دے بچیاں نہ وکھاؤ تلے پٹی چل دیئے کمزور دل کے افراد یہ منظر نہ دیکھیں میرا بھائی ممبر تے پہنچے تے میں نتیجہ دے ماں آؤ جی نہ ہی دباس جگ صاحب آؤ بسم اللہ کرا مالکان دے جتالہ مدا خان میرے بعد ممبر تے آ گئے
لو ہن نتیجہ وصول کرو. سار چامنا ویرم وہ لکھے ہوئے ہوندے نا جی, کمزور دل کے افراد یہ مناظر نہ دیکھیں. فقیر دی نگری مخدوم صاحب دی موجودگی کان تے منہ رکھ کے نہیں, سفی کرتے ہیا قوم نے ماتمیاں دا نوکر ہولے نہیں, اعلان کر کے پیا دے جدا شجرا مشکوک ہووے او علی نہ سنے. کیا بھائی دا نام ہے مجلس, پوری توجہ کرنا بھائی. جہاں دی ولدیہ تعالی خانہ بابا جی تصدیق شدہ نہ ہوئے وہ علی نہ سنے. علی خود فرمیندن کلر علی زمین اچ بھی نہ سٹو پھل نہ مل سی, کمینے نو میرا فضائل نہ سنا وہ برداشت نہ کرے سی. یہ مجلس مکے نہ ہونے آج شام ملے پنجی دی مکان مکا کے کسے ہوٹل تو شاپر اچ گھر دودھ لے جاؤ, تے گھر دی کسے عورت نو آکھو ایک دودھ کسے برتن سنبھال, وہ آکھسی جی ایک منٹ رکنا. مقصود جی پوری توجہ, جس برتن دودھ سنبھالنے میں دھو لواں اللہ دا نور ہے متا گندے بھانڈے چ پھٹ جاوے, گندے بھانڈے چ دودھ پھٹ ویندا ہے, پلید بھانڈے چ علی آ سکدا ہے. کیا بات ہے تہاڈے سنن, کوئی دیر لگی مجلس تکمیل دے تے ناراض نہ ہونا. اپنے بعد میں آپ پڑھنے میرا پیارا بھائی ہاتھ چاندا ملی اگے خیرات واسطے اٹھن اٹھ گئے. ایتھے 15 بندے دے شور نو مجلس نہیں سدین دے بھائی, ممبر دے اگوں تے سجے تے کھبے 15 بندے دی حال حال ہوے, معذرت نال وہ مجلس نہیں, وہ آخری بندے تک دیوار نال بیٹھے بزرگ تک. اگلی حدیث بھی پڑھ دا بابا جی, حدیث اسے معصوم دی, بندہ ویکھاں جڑا لنگر علی دا کھاندا ہے تے یا علی نہیں آدا. اسے معصوم دی حدیث کتاب سر الصلاح آگے خمینی لکھن والے او پے فرمیندن ولایت ولین, امام 6ویں دا فرمان ولایت ولین روح العمل والعبادہ, علی دی ولایت عمل اور عبادت دی روح ہے. یعنی دا مطلب ہے عمل جسم ہے ولایت روح ہے, نماز جسم ہے ولایت روح ہے, روزہ جسم ہے ولایت روح ہے, حج جسم ہے ولایت روح ہے, زکات جسم ہے ولایت روح ہے. توجہ چ بیٹھو, روح تے جسم دا رشتہ کے وے بولو, روح ہے بندہ زندہ ہے, جسم وچوں سید زیادہ روح جدا ہو گئی بندہ مردہ ہے, تے صرف مردہ نہیں اے جامرے دی سنال علی گلی اچ کوئی حیوان مار ونے بیٹے گلا نہیں میرے ال ویکھو, آخری بندے تک میری نگاہ ہے. نالے ہن میں صرف فکرہ نہیں پڑھنا, میں متھے پڑھنے. ایک بلا اج فقیر دے شہر اچ کوئی یعنی کہ اللہ چیک کرن تے نہیں آیا ہوا, ذرا ذرا میں پیشانیاں بھی پڑھ لواں, ذرا میں اتھے لکھی ہوئی تحریراں بھی پڑھ لواں. میں آخیا ہر عبادت بابا جی جسم ولایت علی روح, روح نکلے تو جسم مردہ, صرف مردہ نہیں شریعت دا مسئلہ ہے. جامرے دی گلی اچ کوئی بکری مر جائے, حتیٰ کہ اس علاقے والے اتھائی گلی اچ کوئی کتا مریا پیا ہوے, تن شریعت اجازت دین دی اودی لات چ نپ لے انہوں گھسیٹ کے شہر تو باہر سٹا, واپس آ کے صرف ہاتھ دھو لے تیرا ہاتھ پا کے, تے جے بندے دے جسم چوں نکل جاوے روح امدن سامن بھول کے بھی تیرا ہاتھ حسل مسے میت تو پہلے بندے نال لگ ونجے, تیرا پورا بدن پلی دے تیرے تے غسل مسے میت واجب ہے. ملا تو پوچھیا جناب وجہ کے وے, انہاں کہیا جی روح نکل گئی. روح کے وے جی, روح ہے اللہ دا امر, جویں اللہ دا امر بندے چوں نکل جائے بندے دا بدن پلید ہے, انہیں علی دے ولایت اول الامر دی ولایت عبادت چوں نکل جائے پلید بھی ہے بیکار بھی ہے. کیا بات ہے بھائی, کیا بات ہے. علی ولی اللہ علی, سبحان اللہ,
یا علی یا علی، بے شک علی کے ماننے والے غیور ہوتے ہیں، غیروں سے دور رہتے ہیں، باشعور ہوتے ہیں، منکر اہل بیت پہ کر آپ تبرع کرتے ہیں، سنم ذکر علی سن کر خود ضرور ہوتے ہیں۔ راضی رمنا جی، بہت ہی طویل سفر، نوکری ہو گئی الحمدللہ، تو سان سرداراں دی حکم دی تعمیل ہو گئی، میں دوجی واری پیادہ انجے سمجھو اپنے بعد میں آپ پڑھنے۔ اسے ولایت علی دی دشمنی اچ لوگاں اتنا علی دے پتران نہیں مارے آج اتنا دھیاں نو مارے آج، اس دیوال علی بھائی تو لے کے اس دیوال علی بندے تک ایک ہائے کرے سو ویر نو ممبر دے دے سو، جڑا حسین نال دھوکا کرے شالہ حسین دے قاتل نال اٹھی وے، اس تو بڑی بات میں کر ہی نہیں سکدا۔ ذہن تواڈے بیدار ہو گئے، جڑا اج پنجی محرم صرف امتحان دی غرض نال آوے، مخدوم نزاکت شاہ جی جڑا صرف چیک کرن آوے ویکھن آوے، اودے نال گل نہیں بابا جی، گل اس نالے جائیں کربلا دے بعد 35 سال خون رو کے بابے دی عزاداری کی تھی، حائد اجر حسین دی ماں دینے لاؤز پننے تے تواڑے حوالے کرنے، اے تواڑے نوکر دی ڈیوٹی لگی ہوئی، میں کوئی انتظار نہیں کیتا، میں ایک لمحہ ضائع نہیں کیتا، اج اس امام دا جنازہ اٹھنے جہن دی امامت دی پہلی شام دا نام شام غریباں، کیا روحانیت ہے بھائی بابا جی، اے شیعہ سب تو اوکھی قسم اے چندن علم والی دور دے سید مخدوم صاحب کی بلا، میرا علم تے حق تھے، میری مجلس نازاداراں دی ایک ہائے نال پوری ہو گئی، ہن میں پڑھنے نتیجہ زین العابدین دی ایک شہادت نہیں، یہ بھائی مقصود اعلان کر دے رہے ہیں جو شام آخری ویلے فلان ذاکر شہادت پڑھ سی، ایک شہادت ہوتی پڑھی دی ہے جڑا ایک واری قتل ہوئے، میں صدقے ہو جاؤں، یہ ہے روحانیت، یہ ہے پنی ہوئی خیرات، میں بسم اللہ کراں بھائی نے ہائے کر دیا ہونا، ماتم دا ایکو وین کرنے، عزت والے ویر نو ممبر دے بنے، اے ہنے جڑا میرا بھائی پہ پڑھ دے ہن آزاداری، امام ایتھے بھی آندے نے، اور مجلس چاون والے یاد رکھنا کس سے مذہب نال تیرا تعلق ہوے، انجے آیا کر جویں امام دی کچہری اچ ویندا اے، اے ہو جائے جتھے دو امام خون روندے نے، ایک سیدوں تواڈے درمیان بہ کے اتھے بھی روندے نے تے پردہ غیبت وچ روندے نے، تے دوجا خون روندا اے او دروازے دے باہر، جدا تو آنا ہے تیرا اٹھی کے شکریہ ادا کریندا اے، جدا تو مجلس سن کے باہر نکلدا اے اس لئی یاد ہے تیرا بھلا ہوئے، میں سجاد دعا کرن آیا، بھائی ذہن وچ رکھے کرو جو وجنا امام دی کچہری چے تے گننی سجاد تو دعا اے، جدہ ولن چلو میں سجاد دے ڈھیر سارے قتل ہک ستر اچ پڑھا، کیوں باو جی اجازت ہے بھائی نائی دباس، میں رات رومن والے دے منہ سارے قتل بابا جی ہک ستر اچ پڑھا، ہک سال اچ چھتری شہراں اچ علی دے ویڑے دی 108 بطول جنگلاں چ دفنا کے سجاد جیندا والا آیا، واہ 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 واہ، مرحبا جرکم اللہ، حائد اجر حسین دی ماں دینے، میں بسم اللہ کراں بابا جی راضی راسو 108 بطول، بلکہ انجا کم ولایت علی دی 108 محافظہ، کوئی کسے جنگل لے چھے کائی کسے جنگل لے چھے کائی کسے غریبان لے قبرستان لے چھے،
سجاد دفنا کے جیندے وال لائے تے سب تو اوکھا جنازہ ہی 4 سالاں دی بہن دا صبح دی مہلے شروع ہے پتہ نہیں کتنے ذاکرہ سمجھے ہو سی پڑھے ہو سی کتنے عزاداراں سمجھے ہو سی بابا جی اے جنازہ 108 جو سب تو اوکھا ہی دلیل دے ماں اے واحد جنازہ ہے جڑا چاونا لئی کہہ دی آئی پورے ملک دے عزاداراں تے جنازہ بھی کہہ دی ہاں اوکھے جنازے دفنا کے تے جڑیاں لے آئے وہ بھی جیندیاں کوئی نہیں کیوں بابا جی میں غلط آکھے ترائے معاملہ چ 12 زخمی سی آزادیاں دے تابوت رکھ کے عصمت دی امامت لے کے مدینے وال لائے مالک کامل شفا بلخص ماتمی عدنان سید زکی شاہ سید سجاد شاہ صاحب دے بھائی حاضرین جنہ بیماراں دی دوائی ذمہ لائیں ایک مومن دی بیٹی ایک دی والدہ وہ بیمار ہیں اس رات رون والے دا صدقہ جہاں دی بیماری دا نام کوئی نہیں دس سکدا اگر کوئی پوچھے آ تو دو ہی گلاں بازار تے شام تیرا بھلا ہوئے جنوں علی دی دھی دا بے غیرت ٹرنا کھا گیا خدا صدقہ مالک انہاں شفا دے من جیندے سجاد والا انتترائے جائیں تے پھوڑی وچ گئی دو حویلی دے اندروں چاچا ایک دروازے دے باروں جڑی بوئے دے باہر پھوڑی ہے نا اس تے سارا دن روت روندا ہی غیرت دا مریض کوئی پرچامن آوے آتا جنو شام مکائے ہویا یٹھی کیا دا تیرا بھلا ہوئے بابا جی تے اوکھی سترما صاحب دی جس تے میں تیری ہائے پننی ہے سیدزادہ جے شام تائیں کوئی نہ آوے آنا وات دو میں پیو پتر پیندے ہیں سیدزادہ ہک بے دے گلے چبائیں پیو پتر نو آدھائی آج کہیں نہیں آونا توں میں پرچا آئے کر دے ہو میں تین پرچاوا بابا کیویں متھا چوم گیا دین توں میں دادے دا لانا سنا میں تن پھپھی دا اوکھا ٹرنا سنا وا جی او پہنج بڑھ دیا نو مجلسہ کربلا جدو ہر بندہ آئے کر دے آفرین مرحبا آفرین مرحبا کیا بات ہے تھی علی دیاں راضی ہونے بھائی ختم بالکل نتیجے تے آ گیاں آپ رو کے شامل بابا جی اٹھی ونجے نا شالہ کہیں دا کوئی ہووے ہون میرے تے سوال کرو تین پڑے ویڑے چ دو پھوڑیاں ولیاں کول بارہ حویلی ایک نقصان ہی کٹھا تے ایک نقصان دیاں دو پھوڑیاں کیوں شیعہ گھر جمعہ بندہ ہے ضرور کرے سی ایک گھر رچ تیرے آنسو دی قسم ایک نقصان دیاں دو پھوڑیاں اس واسطے جو ایک چھانتے کیا بات ہے دو جی تھوڑی بھی چھی ہوئی ہے دھوپتے کوئی جی میں پڑھے میں کدی کسی نو غلط نہیں آکھیا میری اوقات ہی نہیں غلط بابا جی وہ آکھے جڑا عقل کل ہوئے جڑا علم کل ہوئے یا اینی شاہد ہوئے اینی شاہدین یا اے دو پیو پتر تو یا پھر آکے دس ایسی رات رو ہونا اللہ امام جی میں پڑھے میں انج پیا پڑھ دا اتنی گرمی مدینہ چواد گئی جو پرندے ہاں دی پرواز بند حیوان جھاڑیاں دی چھانتر لے زمین دا رمب تانگے یار سرخ مٹی بابا جی گرم لو دوپاراں دا ویلا سجاد مسلح وچھایا زین العابدین عبادت پہ کریں دے انیت دروازے تو آیا تے تطہیر دی آواز آئی پتر نو کول بلا کے آ دین آ دروازہ کھولی آج مدت بعد کوئی شریف ساڑے دروازے تے آیا ہے کیا بات ہے کیا بات ہے آفرین مرحبا اے آیت پڑھ دین سوالی آ پتا کریے کونے تے کے منگن آیا ہے دو آسا ایک پتر دوجی لکڑی دو سہارے آتے 5 سال دا بڑڑا ٹور پیا واہ بھائی واہ آفرین مرحبا اجر کمل اللہ 5 سالہ دے بڑڑے بابا جی ہوندے تری 5 سال دے جوانی بیٹھے ہو سن کسے بزرگ دا 5 سال دا پتر ہو سی اللہ نصیب کرنے جاندی 5 سال دی عمرے او دے دو میں ہاتھ ہیں سہارے آتے او دی کمرے جھکی ہوئی او دی داڑی ہے چٹی داڑی ہے کدائیں کدائیں ہے سرخ رنگ دا خضاب بڑا اوکھا ٹور کے آکے دروازہ کھولن تا مدینے دے 5-7 شریفن سیر جکین اکھی جہنیوین ہولے ہولے کھلے آدن مولا اساں کو جو منگن آئے آئے
جائے ہائے نہیں کی تھی منگن دا نام آئے رات واد پہ یادن سوچ کے منگی آئے میں شاہ میں غریباں بڑا ہو جاڑے آئے آفرین مرحبا ایک سوالی اگا ودے مولا اسا اوکھا سوال کوئی نہیں کرنا ساڑے پردہ دار آئے انتوڑے ویڑے جو مکان دے ون اے قبیلہ بنی سلیم یہ مدینے چ کدی مکان دیتی ہے بابا جی تا صرف انہاں ہی دیتی ہے اس قبیلے دیا عورتان جنا محمد دی تھی نو نبی دے بعد آ کے دس آئی نبی دی تھی تو آتے اتنی غریبی آ گئی ہے نا مدینے دے لوگ علی تے سلام نہیں کریں دے وہی قبیلہ جی ہو پہ یار دیاں دے پردے انہیں ماما بھنن جوان نصیب ہو اسے قبیلہ بنی سلیم دے بندن بابا جی مدینے تو یمن دے راہ تے آبادی ہے دروازے تے رو رو کے کلے آدن مولا سوال اڈا وڈا کوئی نہیں دنیا دی کائشہ نہیں منگنی اسا منگنا صرف یہ کچھ ہے ساڑیاں عورتاں ہیں تواڈے گھر پھوڑی تے او پیاں دستیاں جڑی ماں دا 32 سال دا کٹھا ہے او چھاں تے بیٹھی ہے جیندی 18 سال دی اکبر جی محنت رول گئی او چھاں تے بیٹھی ہے جیندا جیندا ہا گھوڑے بھجے تے لاش گڈڑی ہے چائی او چھاں تے بیٹھی ہے اللہ جانے مسلماناں کیویں کٹھا ہے تیرا 6 مہینیاں دا بھرا جی میں پیا اسگر دماغ نہ چھانتے باندھیے نہ ٹھڈا پانی پیندیے بس اسا اتنا منگنا ہے ماں نو دھوپ تو اٹھاؤ تے چھانتے بہاؤ اے بابا جی شام غریباں دے بعد 5 محرم تک ناہید عباس جی جتنے مسائب پڑھیندے نے ساریاں سجاد دیاں شہادتاں کیڑا دن نے سید آزاد جی دیڑے سجاد قتل نہیں ہوئے تسا ویکھنا میرے والے پاسے تے جھولی پھیلاونی ہے تے مولا سن خالی نہیں ولاونا تو ان دادی دے خالی ولن دا واسطہ ہے دادی دا واسطہ سنے رات ود پئی وجود کمبن لگ گیا ودی ہوئی رات ویکھ کے سلیم قبیلے والے ہاتھ بن کے آدن مولا سوال اوکھا ہے فرمایا نہیں سوال اوکھا نہیں میں ماما جین دے واسطہ تہاڈا سوال ہے او ہے میری ماں وہ حکم دی جا نہیں منت دی جا ہے واسطہ تساں دتا ہے دادی دا جڑا اللہ رد نہیں کریندا ہن تواڈے نال وعدہ کریندا ماں دی ونج منت کریندا میری جیویں نبھی میں نبھا ویسا شاباش شاباش آفرین مرحبا بابا جی مکانیاں نال وعدہ کر کے کول پتر بہا کے آپ ویڑے چتھے آئے جتھے دھوپ تے ویڑے دی آدھے چ دھوپ تے ہولے ہولے بیٹھی آدھی آئی ہائے میرا بولیاں نہ بولیندا مرحبا مرحبا جرکم اللہ میں تا جا منتا ہی نہ ان لہیاں اسگارے کوئی عمر تیر جھلن علی آئی کیا بات ہے یار الحمدللہ 2 دن تو دن رات 2 بار گاما جو حسین دی عزاداری سن کے بابا جی فقیر دی حاضری چاہے کریں دیا نہ تھکن والے کتاب آلا پہ لکھ دے آئے نہ کر سو دل دکھ سی کتاب آلا پہ لکھ دے صاحب مجالس المنتظرین پہ لکھ دیں ایڈی گرمی بابا جی توڑے پیران چنا لین ہے پھر بھی سجاد کدی سجا پیر چاہیں دے کدی کھپا پیر چاہیں دین قدمہ دی آواز آئی بی بی زمین تو نظرہ چاہیاں دھوپتے بے بے کے اسگر نو رو رو کے بینائی موک گئی آئی ایک ہاتھ رکھیا متھے تھے بڑے غور نال بڑی دیر ویدی رہی تے وات ہولے ہولے آ دیے جے سجا دیں تا چھاتے ٹوروانج جی او پہ تواڑے سمجھن دوں میرا کروڑ سلام ہے یار جی سجا دیں تا چھانتے لگا وانج بڑی گرمی ہے تے تین شام کھا گئی ہے لو آئے دی تیاری کرو تے میں 70 حوالے کرا ماں آکھے ٹور وانج امام سامنے بے گئے نا دے نمہ ہونے ٹور ویسا آج میں انہیں ملن نہیں آیا آج میں پہلی واری کو جو منگن آیا چامرے چبائے کے رومنہ لے ہوں منگن دباوا جی نام آیا ہے اسغر دماغ ماتم کر کے آکھے آیا ہائے میری قسمات قسمت دا وین سن کے سجاد دی رات ودی آدھے نمان دنیا تے تا رواجے پتر ماں تو پہلی واری کو جو منگے کیوں جڑے صاحب اولاد بیٹھے ہو نصیب ہوئے جنہ دی نہیں بابا جی آج 5 محرم دی ڈھلی پیشی اسے خالی جولی آلی سین دا صدقہ جیڑی کربلا دے بعد جتنے تائیں جیندی رہی بابا جی ہر ڈھلی رات لے باندھ اکھی نال مٹی تے ہاتھ مرین دی آئی علی دی دی پوچھے آ بر جائی کے پی گلین دی آئی تھانج دا ویلہ ہی ہو گیا ہے تے اسگاری نہیں لبدا
वाह भाई वाह, जड़ी असगर को लेंदी धोप ते मर गई, बाबा जी ओदी खाली झोली दा सदका तुहाडे समेत जैंदिया खाली हैं, गाजी दा सदका आबाद होवे, बाबुल हवाइज दा सदका आबाद होवे, असगर दे झूले दा सदका आबाद होवे, सामने सजाद बह गए ते आदन अम्मा पुत्र कुछ मंगे मावा खुश होंदियां, बाबा जी दस्तूर नहीं मां दा पुत्र बोल पवे ना ते मां तू कुछ मंगे तो मां हर कहे नु खुश होके दसेंदी अज मेरा पुत्र बोले है, अज मैंने पुत्र मां सदे है, अज मेरे पुत्र मेरे को पानी मंगे है, अम्मा मेरे जी गरीब पुत्र जिंदगी च पहली बारी मंगन आया है ते तुसा मातम करन लग गए हो, बीबी आ दिन किवें ना रोवां मैं, हम दो शाहियां दी शहजादी, यमन दे अमीर अमराउल कैस कुंदी दी धी आम, कायनात दे अमीर दी नौ बनिया सिक दी आम, कदा हुसैन दा कोई पुत्र को जो मंगे, सजाद मैं किस्मत नु तारुनी आदा मुहर्रम, तेरे छोटे भिरा पानी मंगियाई मेरे कोल पानी कोई ना, सजाद तू भी उदन सवाली बने जदा बाख्त ढाल गए, न पेकी शाही रही न सावरे राज, आफरीन आफरीन मरहबा आफरीन मरहबा, सजाद थोड़ा जिया होर बाबा जी करीब हो, रात ढेर वधी होई, हौले हौले बैठे आ जन्मा, मैं दुनिया की काई शह नहीं मंगनी, एक लफ्ज आखा बेमौसमी बुढ़ी मां दे सामने, हाय दा सदका वक्त नसीब होने जिन्हों का तारीख नाल प्यारे, जदा असगर दी मां उजड़ी है किबला अल्लामा अज़हर हसन ज़ैदी साहब फरमा गए, जदा उजड़ी है तो उम्र 21 साल आई, मैं प्यादा बेमौसमी बुढ़ी मां दे सामने हक अदा कर दिता ने जामरे आले, बेमौसमी बुढ़ी मां दे सामने बेमौसमा बुढ़ा पुत्र, रात भी बैठा रोंदा है ते बैठा दा है, अम्मा तुहानू पता है ना साढ़े दरवाजे तू नबी खाली नहीं वलदे, अम्मा जदन दा चाचा गाजी लथा है उस दिन तू लेके ते आज ताई जेड़ा भी आया है ओ लुटन आया है, आज अरसे बाद कोई शरीफ आयन ते सवाली आयन, अम्मा खाली नहीं बुला सकता, मैं कर रहा हूं वादा ते उन्हां दा सवाल है तुहाडे वास ते मंगना इयो को जे धूप छोड़ो, हाथ सीने तैयार करना मैं मातम पढ़न लगा, अम्मा धूप छोड़ो ते छां ते जोल बवो, वादे दा नाम आया, पुत्र दा हाथ चुम के आ दिए, जरा फिर दसावे ना वादा कीता कहंदे ना लई, अम्मा दरवाजे ते मेहमान है उन्हां नाल वादा कीता है, देर रो के आ दिए वादा तुसा ही कर रहा है, वादा मैं ही कर रही हां, पर बड़ा फर्क है जिन्हां नाल तुसा वादा कीता है वो सारे जींदे न, ते 11 मुहर्रम दे ढलदे दोपहर जेंदे नाल मैं वादा कीता है दी लाश टिब्बे ते नौ हिस्से अज तकसीम आई, करबला दी गर्मी आई, दोपहर दा वेला आई, डाडी धुप आई, तेरे बाबे दी खिंडी होई लाश आई, ते मैं कर रही हां वादा, इमाम हो के हुक्म न देवे मेरी वफा ते हर फांसी, बाबा जी पहले बैठे हैं कांड कर तेरी हांजा सी, पहले बैठे हैं हुण अपना सर च रखे ने झोलीए च, ते हौले हौले आदे ने अम्मा कुछ देर मैन सजाद ना समझो, इंजे समझो तुहाडा असगर सवाली है, वाह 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 मरहबा, अजरो कुमल अल्लाह बाबा जी लफ्ज है असगर आया, मत्था चुमकिया दिए झिकिया ना कर, साडा असगर भी तू, साडा अकबर भी तू, जरा इन्ह 40 घर ते निगाह कर, खाडा कोई तेरे बगैर है, पर इमाम हो के हुक्म न दे मेरी वफात है हर फासी, माइक खोले भाई थोड़ा जहा माइक खोल, मैं एक वैन दे करीब आवा, बाबा जी इजाजत है मैं सतर पढ़ देवा, जद आखिया ने ना इमामत आला हुक्म न दे आदे अम्मा हुक्म ना देंदा करेंदा, मिन्नत बैठा ते मिन्नत इंज करेंदा जितनी मर्जी ने मेरे को मना लो, एक मेरी मन लो, बाबा जी मनन मनावन दा नाम आया सैयद, जेड़ी बहु पई रोंदी आई पहले अपनियां हंजू साफ कीतियां, वत पुत्तर दी अखी दी रात पूज के आ दिए हिक्का शर्त है, अम्मा केड़ी शर्त, हौले हौले आ दिन तू रात च रोक मैं छाते वंज बाबा, मरहबा मरहबा कर ताई सारे शामिल हो इस दा नाम है मजलिस जी, बाबा मैं नौकरा से यदा दिन तू रात रोक मैं छाते वन्या दिन, अम्मा रात नहीं रुक दी माँ भीड़ चाओखी टुर दी नजर आंदी है, अम्मा रात नहीं रुक दी बहन कातला तू झिणकीन दी नजर आंदी है, बीबी आ दिन मैं भी तो धूप वेखा तेरे बाबे दी लाश मैं तड़प दी नजर आंदी है, जदा समझे ना चारा नहीं लगता उसले उत्थे आए जिथे फुफियां बैठिया हैं, वड्डी फुफी नू आ दिन अम्मा मैं गरीबा
بابا جی لفظ غربت آکے بابا نزاکت شاہ جی وقت بہو رات رونے ناہید بھائی پھوپھی ہاتھ چومے تے ہاتھ چوم چوم کے بیٹھی آ دیے رات نہ رو جے کئی ہور شام ہے تو میں تیار ہاں سجاد ڈھیر نہ رو کسے اور بازار چ وجنا ہے تو میں ٹر پسا آدھے نہیں اما کدائی نہیں ٹرنا کسے شام نہیں وجنا اکو منت کرن آیا آؤ میرے نال میلا بناؤ میں آج ماں نو دھوپ تو اٹھائے دا تیرے ماتم دی قسم ہے ٹر پیاں علی دیاں دیاں وڈی سین آ کے بھرجائی دے نال زمین تے بہ گئی ہاتھ چوم کے ہولے ہولے پوچھے نے بھرجائی میں کون ہاں سین تو سشاوا بھائی واہ آفرین مرحبا ایو لب سمجھ گئے ہوئے تو مسلح تے یہاں جاسی یہ دا نام ہے مجلس اے ہائی پنی ہوئی خیرات کردن بابا جی پورے ملک دے آزادار ہائے میں ستر آکھاں فرمایا تسی کائنات دی شہزادی ہو تسی کائنات دے امیر دی دھی ہو تسا میری سین ہو تسا میرے سردار دی بہن ہو تسا کائنات دی مستوراں دی ادب دی جاؤ تسا وارثہ تطہیر ہو پانچ تعارف اصغر دی ماں کروائن آلیا زیر جھکا کر کے آ دین نہیں آج میں کٹھے ہوئے بھرا دی لٹی ہوئی بہنا واہ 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 مرحبا اجرکم اللہ آج میں امیر بن کے نہیں آج غریب بن کے گل پوچھ دیاں دیاں دے پھیک کے کون ہوں دین آلیا ماں پیو جہاں دی ماں وطن تے قتل ہو ونجے پیو پردیس اچ مارے ہو ونجے بی بی وط بھیرا بہوں رنن تے رو کیا دین تے جہاں دی قطار بھیرا ہوا دی چو کوئی نہ بچے بی بی وط بھر جائیاں او سے لے گلے چ بائیں پا کے آ دین وط بھر جائیاں دے سامنے جو رولیاں ہویاں بہنا آوین بھر جائیاں خالی والا چھوڑیں دیاں نہیں آلی آ دیئے حسین دے بعد پہلی واری پن دیاں دھوپ چھوڑ تے چھا تے ٹور جامرے چپنجی محرم بے کے رومنا لے بندہ پتہ نہیں گھرو کیوں آیا جیڑا ہائے نہیں کریں دا بابا جی آلیا ایک ہاتھ نہ پیا چھوٹی سین دو جا ہاتھ نہ پیا دو علی دیاں دیاں دے سہارے تے مدت بعد دھوپ تو اٹھ کے پہلا قدم چایا چھا لے پاسے اجا دو جا نہ چایا عرشل ویک کے آدھی میرا اللہ میرے اصغر دے زخمی گلے دا واسطہ ہی انہ کو لو ہاتھ چھوڑا ماں حیاء نہیں راندا چھا تے لگی جا ماں وعدہ وفا نہیں راندا اصغر دا واسطہ ہی میرے سا مکا اجا دعا نہیں مکی تے سا مک گئے سجادہ دن کین چھا تے گن ویسو مٹی تے سماؤ میری ماں مر گئی ہے مرحبا مرحبا اجرکم اللہ اجرکم من السیدہ میں بسم اللہ کروں کوئی نہیں ادادار ہے لگے ہوں کدا ہی نہیں مہندی مجلس بابا جی مٹی تے سمایا نے اصغر دماغ لپے حل دے ہوں کئی گل سید پی کریں دی آئی جے بیمار جھوک کے کان رکھے آئے تا ہولے ہولے پی آ دیئے سجاد میری قبر اتھے بناویں جتھے چھاں نہ ہووے تے کوشش کریں راہ وہ ہووے جیڑا کربلا ویندا ہے واہ بھائی واہ واہ بھائی واہ معاشر تائیں میری دید اپنے پتر تے تیرے بابے دی مقتل تے روے ہر بندے ماتم کر لیا بابا جی چونکہ آج جامرے دی گلیاں بازاراں ماتمی سنگتن ہر ہاتھ سینے تے ہر زبان تے ہائے غریب ہائے سجادے میرا دل ایک مہینہ کسو کہ میں ہی پڑھا چاہ ہر بندے رولے کوئی دکھاوا نہیں کوئی تسنو نہیں بابا جی سرکار کوئی بناوٹ نہیں کیڑا گھر سید جنو موت نہیں روایا کئی مستور مر ونجے چاچا کئی پردہ دار مرے اودے سار تو پہلے لہن دن چادر وات والائی وندی ہے تات لنک شام غریباں دی لٹ چو ولی ہوئی زخمی چادر مجلس بابا جی میری قدوں دی مکمل ہو گئی علی دی دھی لہائی ہے بھرجائی دے سر توں کیڑا شیعہ ہائے نہ کرے سی چادر نال ایک چھوٹی جئی گڈڑی آئی واہ بھائی واہ تھوڑی سمجھ نو کروڑ سلام ہے اذا تالے او گڈڑی سجاد الودا گیا دن باکر جی وی اپ سمال متا میرا جگر پھاٹو نے رات رون والے کم دے ہتھاں نال گڈڑی کھولی ہے اس علاقے والوں وچ دولت کوئی نہ ائی بلکہ چند جلے ہوئے ٹکڑے دے دو علی اصغر دے چولے بیمار چومیندا ہے جان پاوندا ہے او چند جلے
تیرے مذہب صرف جائز نہیں ماتم واجب ہے. صدقے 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 ہاتھ کیوں جوڑ دے میں ہزار دفعہ دے چاند جلے ہوئے ٹکڑے جی ماں کا حکم آئی بابا جی انہیں اصغر دے چولے سجاد ماں دے جنازے دے نال رکھے ن وقت غور کیتا نے تا گڈڑیے صرف چولے نہ ان کچھ ہور بھی آئی میرے کولو پوچھو کیڑی شے آئی جان ویکھ کے علی دی دی وی جان پئی اوے ماتمیو ہویا کیویں اے چاچو قیامت نازل ڈٹھے خون آلودا بھین دے دور ڈٹھے دا بھین دے دور ہائے شام دا وین دائنا شام جی جی آکھا دائیو ڈٹھے خون آلودا. ٹھہر بھائی ٹھہر بھائی ٹھہر بھائی ٹھہر بھائی مجلس کسے دی میراث نہیں. بسم اللہ کراں بسم اللہ کراں جی اجازت دیو تا چاچا میں ہاتھ بدی کر. اچھا اچھا چولے کو جل تھئی ڈٹھے خون آلودا ٹھہر جا باون راگت شاہ جی ہو گئی آئی مجلس کر لیا سارے ماتام میں اتھائی چاچا ممبر پہ چھوڑے دم پر ایک وین اس نو اچ بھائی نہ ہی دباس میں شاید اگے صرف دو واری پڑے ہو سی مولا دی قسم ہے اج جامرے دی پنجی دے ڈے وڈے مجمع اچ میں وین پڑدا جنازہ تیار ہو گیا کربلا دے راتے قبر بن گئی آسے پاس رومن والے اکٹھے ہو گئے ہیں اجا قبر اچ پہلا ہندے آئیں یا ایک پردہ دار دا وین آئے مہربانی کرو راہ دیو پردہ دار خالی نہ آئی ہتھاں تے کوئی شے بھی چائی ودی آئی کئی پوچھے آمن والی کون ہے تے چائی کے ودیے اس لیے جیڑی آندی پئی آئی اور روکیا تھی میں میرا اسا ملنا ہے اپنی امڑی کو اسا ملنا ہے ماتم کرو ہائے اصغر دی ماں اے سرزمین کربلا تیری خدر زمین پر پیاسا تڑپ کے چل دیا ریشم رباب کا. یہ تھے لسان غم مورخ آل محمد جناب قبلہ ذاکر ملک علی رضا کھوکر صاحب افسائی وال ایڈوکیٹ مالک زندگی دراز کرے. سمین کرام بلا تاخیر مدہ خان آل محمد ذاکر آل ابا شہنشاہ قصائد شہر آل محمد جناب قبلہ ذاکر ملک نہید عباس جگ صاحب افلیا مخصوص انداز میں پڑھیں گے. وہ ممبر دے رہا ہوں ان کے فوراً بعد انشاءاللہ مدہ خان آل محمد سرائکی بیلٹ کا ایک خوبصورت نام جناب قبلہ ذاکر سید منظور حسین شاہ صاحب آف کوٹ اردو وہ بھی تشریف فرما ہے. دیگر مداح خان تشریف لا چکے ہیں. دعا ہے بانیان مجلس میرے مرشد مشہدی خاندان مالک زندہ و سلامت رکھے. بابا اطرت شاہ صاحب جناب قبلہ انوار حسین شاہ صاحب مشہدی مالک زندہ و سلامت رکھے. انشاءاللہ 20 جنوری 2019 بابا کام مرکزی امام بارگاہ شالہ دیتا میرے واجب الاحترام مخدوم الملک میرے بابا جان مخدوم سید نزاک حسین شاہ صاحب نقوی چیف آرگنائزر تحریک تحفظ ولاؤ عزا و حرمت سادات پاکستان مالک سیتی کلی عطا فرمائے. دیگر جتنے مومنین سادات و زام تشریف فرما ہے آج کے دن کا صدقہ مالک آپ کو زندہ و سلامت رکھے. باو آز بلند مل کے جواب دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ ولایت دوویں ہاتھ بلند کر کے نعرہ حیدری شکریہ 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 مہربانی یا اللہ یا محمد مصطفیٰ یا